پیندی ہیگی۔ اوتھے پہنچو تسی۔ راکی۔ آ ایتھے، آ ایتھے، ایہہ تھوڑا ہور۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے ایہہ جی بھائی ہونی، نام تے میں بھائی دا ہلے وی نہیں پچھیا کی اے۔ اویس علی۔ تہاڈا نام کی اے؟ باسط علی۔ باسط علی۔ بھائی اے تہاڈا؟ ایہہ میرا گوانڈھی اے۔ اچھا، گوانڈھی اے بھائی دا۔ پیر بھائی اے۔ تے ایہہ جناب عالی اپنا ساڈے کول نا سانگلہ ہل توں اج آئے آ۔ اچھا۔ رات the time آ تے لائٹ دا مسئلہ ہیگا وا، تے ایسے کر کے اسی جیہڑا ہیگا وا، موبائل دیاں لائٹاں نال تہانوں دکھاؤندے آں۔ عبید بھائی کداں دو دو موبائل دیاں لائٹاں پھڑیاں نیں، ویڈیو بنا رہے آں۔ بھائی ہوناں نے جی میل ویکھنا سی راکی، تے شوقین نیں گلٹیر دے، تے ایہناں نے کہیا جانے آں جناب ارسلان بھائی نال مل کے آؤندے آں، نالے اوہناں شوق ویکھ کے آؤندے آں۔ تے ساڈے کول گلٹیر ویکھن آئے نیں جناب عالی۔ تے آ پہنچے تے اپنے کول۔ بہرحال ایہناں دی غلطی اے، لیٹ آئے آ، ساڈا قصور کوئی نہیں۔ بھائی ہونی صبح دے گوجرانوالے گئے سیگے تے ہن تے پہنچے آ۔ تے موبائل دیاں لائٹاں دے نال لے کے ویڈیو بنا رہے، مے بی کوئی رزلٹ the problem ہوئے تے مینج کر لیو۔ تے جناب عالی کھڑے ہو کے بناؤ، کی گوڈیاں چ پانی پیا؟ ہاں جی، تے پسند آیا جی جانور کہ نہیں؟ باقی جی ارسلان بھائی، ایہہ تہاڈا ولایتی گلٹیر وی، ایہہ جیہڑی کتی آ چاندی وی، تے جیہڑا دوسرا کوہاٹی گلٹیر لے کے آئے او، تنے اسی چیک کیتے آ۔ ماشاءاللہ۔ میں بنا لاں گا۔ ماشاءاللہ بہت سوہنے آ۔ تہاڈا شوق سانوں بہت پسند آ۔ اسی تہاڈا چینل دیکھدے آں۔ اوکے۔ اچھا۔ اسی تہاڈا چینل دیکھدے آں، تہاڈا شوق بہت پسند آ۔ اور سب توں اچھی گل جیہڑی پنجابی شوق دے ویورز واسطے میں کرنا چاہنا، ایہہ میرا اپنا پرسنل ایکسپیرینس آ کہ جداں دا ارسلان بھائی نوں سکرین دے اتے اسی دیکھدے آں یوٹیوب دے اتے، اوہدے نالوں ودھ کے خوش اخلاق، چنگے تے فنی اسی ایہناں نوں ایتھے آ کے پایا۔ اللہ پاک، اسی ایہناں واسطے ویڈیو شغل گھٹ لگدا۔ ایتھے زیادہ شغلی آ تے ماشاءاللہ بہت اچھا سیٹ اپ اے ایہناں دا۔ دوسرے سارے ویورز نوں وی اسی ریکویسٹ کراں گے، پنجابی شوق دیکھو، پنجابی شوق دیکھو، اپنا شوق کرو اور جیہدے جیہدے کول ٹائم ہووے، ساڈے طرح ٹائم کڈھ کے آ کے ارسلان بھائی نوں ملو تے تہاڈا شوق ہور ودھے گا۔ مگر فون کر کے آئیو۔ مگر فون کر کے، ایہہ وی دسو نا، اک دن رات بندے نے 4 وجے سویرے فون کریے، میرا وائبریٹ تے فون لگا، چھوٹی بیٹی اے، سوں جاندی اے، میں بھائی فون سائلنٹ یا وائبریٹ تے رکھدا۔ ایداں ای آ جی۔ صبح 4 وجے فون وجا، گوں گوں، مینوں وائبریٹ تے وی جاگ آ گئی۔ میں چکیا، میں کہیا اللہ جانے کسے دا کوئی جانور بیمار ہو سکدا۔ آخر پاکستان the number, اوہنوں اینا تے پتا ہوگا نا کہ یار 4 وجے آ۔ میں کہیا السلام علیکم، میں ہاں جی بھائی خیر ہووے۔ او یار گلٹیر دا کہندا بچہ لینا، بند کر فون، میں 10 وجے فون کریں۔ سویر دے 4 وجے، تینوں ایہہ نہیں نظر آؤندا کہ ٹائم کی اے؟ جدوں وی آؤنا ہووے، ٹائم نوں تھوڑا جیہا مینج کر کے، ٹھیک اے؟ صبح 10 وجے توں 9 وجے تک کال یا واٹس ایپ میسج رابطہ ہووے، تسی جناب آ جاؤ، کیونکہ میرا کم وی ایتھے دا وا، کدی اسی ایتھے آں، کدی شہروں باہر وی جا سکدے ہیگے آں، تے مے بی تسی آؤنا چاہو تے جناب میرے نال کال یا SMS کر کے رابطہ۔ بالکل، ایہناں دے کول آ کے سانوں ایہہ نہیں لگا کہ اسی کوئی بڑی دوروں آئے آں۔ ایہناں دا بیہیویئر ساڈے نال بہت اچھا وا، جداں یوٹیوب دے اتے ساڈے نال مخاطب ہوندے آ، اس توں زیادہ اچھا اسی ریئل چ دیکھیا آ۔ تے اللہ پاک راضی ہو گئے تسی؟ راضی، ڈبل۔ چلو شکر اللہ دا۔ اینا ای بہت اے جی، بندہ کسے توں راضی ہو جائے، اینا ای بڑا۔ ہاں جی۔ اللہ پاک ایہناں نوں خوش رکھے۔ تے اسی ایہناں دے کولوں آئے آں تے خوش ہو کے چلے آں۔ اللہ پاک ایہناں نوں وی خوشیاں دے۔ آمین۔ ہن لیاؤ جی احمد صاحب، کیمرہ پھڑاؤ، میں بھائی ہوناں نوں ذرا نا اوہ دکھا دئیے ذرا۔ بہہ لائٹاں کری ذرا تینوں یار۔ ایہناں نے کہیا جی میں ویڈیو بناؤنی اے راکی دی تے اپنا چاندی بنھی ایتھے باہر، سٹیلا اندر ای آ، فیر ایہناں نے نا ٹکنا نہیں سی ہیگا۔ ایہہ ماشاءاللہ جی اپنا راکی تہانوں سکرین تے نظر آ رہیا جی، ٹھیک اے۔ میں درمیان چ آواں؟ ایہہ آ جاؤ۔ میرے تک پہنچن نا۔ نہیں، نہیں، کلے توں۔ نہیں، سنگلیاں ٹائٹ آ۔ اک منٹ، ایدھر دی آؤ نا۔ کھرلی دے وچ آ جاؤ تسی۔ تے کھرلی چ تے آ جاندی اے آرام نال۔ نہیں، نہیں۔ اوہ ایہہ نہیں کچھ کہندی ہیگی۔ ایتھے آ جاؤ، ایتھے۔ ایہہ چاہندی نہیں پیندی بندیاں نوں۔ راکی۔ ایتھے آ جاؤ، سکون۔ سر، میں ایہنوں پھڑ کے رکھ دینا۔ اوتھے۔ اوہ ایہہ نہیں پیندی ہیگی۔ اوتھے پہنچو تسی۔ راکی۔ آ ایتھے، آ ایتھے، ایہہ تھوڑا ہور۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں جی، بہہ جاؤ تھلے، بہہ جاؤ، اگلے پاسے آ جاؤ۔ لو جی، بھائی ہوناں نے کہیا جی میں نال بہنا جے، تے نال بہہ گئے نیں جناب عالی۔ احمد، تھوڑی لائٹ ایدھروں کر کے رکھ چاندی دے اتے بس۔ ہاں، بس صحیح اے، صحیح نظر آ رہیا۔ تھوڑا اگے آ جاؤ۔ لو جی، بھائی ہوناں دی ایہہ وی خواہش پوری ہو گئی جی، راکی دیاں تصویراں نیں۔ ہاں جی۔ اج ایہناں نوں 1-1 فٹ دی دوری توں میں دیکھ لیا تے ڈر وی لگدا پیا وا، لیکن اپنے کانفیڈنس نال میں بہہ گیا۔ راکی نہیں۔ ٹھیک ہے جی، آہ جی چاندی جیہڑی نویں لیاندی کوہاٹی گلٹیر۔ راکی بس، بس۔ لو جی، ایہہ آ گئی جی اپنی چاندی۔ تے ایہہ بیٹھے لائٹ لگ گیا جی۔ ایہہ بھائی ہونی آ گئے۔ ہاں جی جناب، راضی ہن؟ خوش ہو؟ جتھے تسی بیٹھے آ، انشاءاللہ اسی تے اگلی واری تے ہن ایہناں دے کیج بنانے آ تے اوہنے بہہ گئے۔ دیکھو، ایہہ اپنے ویور نوں اینا زیادہ پیار دیندے آ کہ اوہناں نے مینوں راکی تے چاندی دے وچ فل خطرے دے وچ بٹھا دتا آ تے میں بہہ گیا۔ اوہ بھائی تہاڈی ذمہ داری سی۔ بالکل جی۔ تہانوں پہلے دسیا سی کتا۔ Thank you very much Arsalan بھائی، تہاڈے کول آئے، تہانوں ملے، بہت اچھا لگیا۔ اللہ پاک تہانوں خوش رکھے، تہاڈی ٹیم نوں، احمد بھائی نوں، دوسرے بھائیاں نوں، تے اللہ پاک تہاڈے چینل نوں بہت زیادہ ترقی دے۔ اوکے، جزاک اللہ جی، اللہ حافظ۔ تے ساڈے نال جڑے رہیو۔ ہاں جی، تسی دس دیو۔ تھلے کر لے۔ لائٹ تھلے کر۔ ساڈے نال جڑے رہیو تاکہ ساڈیاں نویاں ویڈیو تہاڈے تک پہنچدے رہن۔ سبسکرائب کر لیو، لائک کر دیو، شیئر کر دیو تاکہ اسیں ہور اپر چلیے۔ ٹھیک ہے، اللہ حافظ جی۔ عبید بھائی بھی تھے۔ عبید بھائی، آپ کا بہت شکریہ یار، آج آپ نے ہمارا بہت، یہ دیکھیں تین تین فون تھے، بہت ساتھ دیا آپ نے، جزاک اللہ، آپ کی مہربانی۔